دعوت خطاب دینا شیر ربانی قائد محترم حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب، امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع گجرانوالہ۔ السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ رب اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، ہر سال دی طرح برادر مکرم حضرت مولانا حافظ سرفراز احمد نجمی حفظہ اللہ اس ادارے دے اندر جس ذوق اور جس محنت دے نال حضرت حافظ صاحب اور انہاں دی اہلیہ محترمہ نسل نو دی تعلیم و تربیت دا بیڑا اٹھایا اور نسل نو نو قرآن و سنت دے رنگ اندر رنگن دی بھرپور جو کوشش فرما رہے ہیں، اور ہر سال
بہت ساریاں بچیاں کتاب و سنت دا علم اپنے دل و دماغ دے اندر محفوظ کر کے پورے علاقے اندر قرآن و سنت دی شمع جلا رہی نے. میری دعا ہے اللہ حضرت حافظ صاحب دی اس محنت کوشش اور کاوش نو شرف قبولیت نال ہم کنار فرمائے اور اس ادارے نو اللہ رہندی دنیا تک آباد رکھے، شاد رکھے، اور جو یہ معاونین نے، منتظمین نے، اللہ انہاں دیاں کاوشاں بھی شرف قبولیت عطا فرما کے ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنا دے. اللہ ذو الجلال والاکرام نے کوئی شے ایسی نہیں پیدا فرمائی کہ جدے پیدائش دا کوئی مقصد نہ ہوئے. اسی وینے بڑیاں بڑیاں خطرناک زہریلیاں چیزاں جو انسان دے دشمن اور ایسے ایسے موذی سانپ اور بچھو کہ اگر ڈنگ مار لین تے جنوں آنے ہیں نا پانی منگن جوگا نہیں بندہ رہندا، انہاں نو بھی اللہ نے پیدا فرمایا ہے. اور بعض اوقات اوہو ہی چیزاں انسان دی جان بچان دا ذریعہ بھی بن جاندیاں نے. یعنی کوئی شے ایسی نہیں کہ جنہوں اللہ نے بیکار فضول پیدا فرمایا ہوئے. اسی طرح انسان نو اللہ ذو الجلال والاکرام نے پیدا فرمایا. ایدی پیدائش دا بھی ایک خاص مقصد ہے. مقصد حیات اگر انسان سمجھ جائے، یعنی جان جائے، سمجھ جائے کہ بنان والا اللہ، میں اس اللہ دے احکامات دا اپنے آپ نو پابند بنانا، اپنے آپ نو اس اللہ دے بھیجے ہوئے آمنہ دے لال علیہ السلام دے احکامات دا پابند بنانا. اگر اپنا مقصد حیات سمجھ جائے تو آسمانہ دے فرشتے اے دے دروازے دے دربان نظر آؤں گے. اور اگر انسان اپنی زندگی دا مقصد نہ پہچان سکے تو پھر شاید اے دے نالوں جنگلاں دے جانور تے درندے ہزار درجے بہتر نے. دعا فرماؤ اللہ سانو صحیح معنی انسان بنا دے اور اپنا مقصد حیات سمجھن دی توفیق عطا فرما دے. آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا. اللہ ذوالجلال فرمان دے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ کہو بابو جی میں مرضی سبحان اللہ تے کہو نا. ٹیک شیک لا کے بیٹھے ہو تہاڈی کو عمر ہے ٹیکاں لان والی بزرگ بھاویں بیٹھے رہن تے باقی جڑے اپنے آپ نو منڈے شنڈے سمجھتے ہو نا وہ ذرا کندھاں دا سہارا چھڈ کے اللہ دے آسرے تے بہو. دعا فرماؤ اللہ رب العالمین اپنی رحمت دے نال ساڈی سارے اندی اس حاضری نو اپنے دربار اندر قبول فرمائے. ایدی آواز ذرا ٹھیک کر دو جی، تھوڑا جا کھولو ایدی آواز. اللہ ذو الجلال والاکرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا. اللہ ذو الجلال فرمان دے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ
والإنس إلا ليعبدون۔ اساں جناں تے انساناں نو پیدا اپنی عبادت واسطے فرمایا۔ ہن ایک بات سمجھن والی ہے، ایک بندہ کاروبار کردا ہے، ریڑی چلاندا ہے، او دا مقصد حیات ریڑی چلانا نہیں۔ ایک بندہ تجارت کردا ہے، او دی زندگی دا مقصد تجارت کرنا نہیں۔ ایک بندہ دنیا دے اندر کسے بڑے عہدے تے پہنچ جاندا ہے، او دا اصل مقصد اس بڑے عہدے تک پہنچنا نہیں۔ یہ تے ساریاں ثانوی حیثیت رکھن والیاں چیزاں نے۔ اصل انسان دی زندگی دا مقصد ہے۔ اللہ فرماندے نے بندیا میں تینوں پیدا ہی اپنی عبادت واسطے فرمایا۔ اور گجراں والیو ایک بات ذرا ذہن نشین فرما لو، آسماناں دیاں بلندیاں تو لے کے زمیناں دیاں گہرائیاں تک اللہ نے ہر شے کائنات دی تیری تابع فرما دیتی ہے۔ آسمان بنائے تے تیرے واسطے، زمیناں بنائیاں تے تیرے واسطے، چاند سورج بنایا تے تیرے واسطے، ستارے چمکائے تے تیرے واسطے، ندی نالے چلائے تے تیرے واسطے، دریا تے سمندر بہائے تے تیرے واسطے۔ اے سارا جہان تیرے لئی تے تو اپنے رب رحمان لئی، سارا جہان تیرے لئی اور تو صرف رب رحمان لئی۔ اللہ ذوالجلال والاکرام نے کوئی شے بیکار تے فضول پیدا نہیں فرمائی۔ جی میں اللہ نے انساناں نو پیدا فرمایا، انجی رب العالمین نے فرشتیاں نو بھی پیدا فرمایا۔ انسان تے انسان ہے نا، قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں بھی کردا، قدم قدم تے آقام الحاکمین دیاں مخالفتاں بھی کردا، اللہ رسول دے احکامات نو پسے پشت بھی ڈال دے۔ یہ تے انسان دا حوصلہ نا، جڑے زمین و آسمان اتنے بڑے اتنے مضبوط نے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر ایک مقام تے اعلان فرمایا، اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ۔ اللہ ذوالجلال فرماندے نے اساں اے امانت کیڑی؟ قرآن والی امانت، اور ساڈا ایمان عقیدہ قرآن بھی اللہ ذوالجلال دی وحی ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث تے سنت بھی وحی ہے۔ فرق ذرا نوٹ فرما، جڑے کہہ چھڑے نا اسی او دی سنت ہی ہے نا، اور جیڑا کام مصطفیٰ نے کیتا اپنے عمل تو ثابت کر کے دکھایا، یا جیڑی گل آمنہ دے لال نے حکم فرمایا او گل فرائض دے جمرے تک پہنچ جاندی۔ کیوں؟ رب العالمین نے ایک مقام تے فرمایا، اللہ فرماندے نے مَن یُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ۔ جنہیں ساڑھے رسول دی گل مننے، جنہیں آمنہ دے لال دی گل مننے، مصطفیٰ علیہ السلام دے آکے لگیا، آقا دی مننی تے سمجھ لو اونے کائنات دے رب دی مننی۔ کی معنی بنے گا؟ آمنہ دے لال علیہ السلام دی ذات تے اللہ دی ذات، یہ ذات وکھری وکھری ہے، بات دوان دی ایک کوئی ہے۔
اللہ تے رسول دی ذات وکری وکری ہے، بات دوان دی ایک جو رحمان نے فرمایا وہی مصطفیٰ نے اگے ساڑھے تک پیغام پہنچایا، جو عرش والے نے آرڈر فرمایا نبی پاک علیہ السلام نے وہی پیغام ساڑھے تک پہنچایا۔ تو رب العالمین فرما رہے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ اساں جنانوں تو تے بہ جا کتے انہوں نے بھی بہن دے ماشاءاللہ، حافظ عتیق الرحمن طاہر صاحب، حافظ عطاء الرحمن عامر صاحب، علی بھائی اور حافظ اللہ دی توفیق نہ آجو حافظ جی تسی بھی آجو ہاں ہے جائے اچھا، اور ساڑھے محترم شیخ حافظ محمد ابراہیم حافظ آبادی حفظہ اللہ اور دیگر معززین شہر علاقہ بھر دے علماء کرام ماشاءاللہ جلوہ افروز نے توجہ میرے ور رکھے آج میں انشاءاللہ انتہائی اختصار نہ ایک دو باتاں مزید کیا کہ اجازت چاہاں گا، غور فرمانا ذرا۔ اللہ ذوالجلال فرمان دینے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ اساں جنات انسانانو پیدا اپنی عبادت واسطے فرمایا، جی میں عبادت مقصد تیری میری زندگی دا، ایویں اللہ ذوالجلال والاکرام نے ملائکہ نو بھی پیدا فرمایا، بلکہ ملائکہ دی اتنی زیادہ تعداد ہے، اتنی زیادہ تعداد ہے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد، ذرا پیار محبت نہ کہو ہاں صلی اللہ کرو، تھوڑی جی ہمت کرو، ودی نو ڈر کوئی نہیں، صلی اللہ علیہ وسلم۔ ماشاءاللہ برادر مکرم اور جماعت دے مایا ناز خطیب حضرت مولانا حافظ عثمان شاکر صاحب حفظہ اللہ تشریف لے آنے، میں اونا دے اور تواڈے درمیان زیادہ دیر تک حائل نہیں رہاں گا انشاءاللہ، اور مرکزی جمعیت اہل حدیث ضلع گجرانوالہ دے ناظم سید مصطفیٰ جعفر شاہ صاحب حفظہ اللہ بھی تشریف فرد۔ غور فرمانا ذرا، اللہ ذوالجلال نے ملائکہ نو پیدا فرمایا اور اتنی تعداد دے اندر ملائکہ دی جماعت ہے، آمینہ دلال علیہ السلام دا فرمانے گرامی، آپ فرمان دینے جمیں بیت اللہ زمین دے سینے تے انجی آسمانہ تے بیت المعمور ہے، یعنی بیت اللہ دی بالکل سیتے آسمانہ تے بیت المعمور ہے، اور انج سمجھو کہ اگر بیت المعمور تو کوئی شے بندہ نیچے سٹے تے بالکل بیت اللہ دی چھت تے آ کے ڈگے گی، اے بیت اللہ۔ اور او پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا بیت المعمور ہے، حضور علیہ السلام فرمان دینے بیت جسے اسی بیت اللہ دی زیارت واسطے جانے ہاں اور حج واسطے عمرے واسطے عبادات واسطے بیت اللہ دی اندر نماز اس سوچنا پڑھنے ہاں کہ اللہ ذوالجلال ایک دے بدلے لکھ دا ثواب عطا فرمان گے، جی میں اسی بیت اللہ جانے ایمیں ملائکہ بیت المعمور دے اندر آؤندے نے، نبی پاک علیہ السلام نے فرمایا ایک دن وچ 70,000 فرشتہ بیت المعمور آؤندا تے جیڑا ایک واری پھیرا پا جاندا قیامت تک دوسری دفعہ او دی واری نہیں آئے گی۔ اتنے زیادہ ملائکہ دی جماعت اللہ ذوالجلال والاکرام نے ملائکہ نو بھی پیدا فرمایا۔ قرآن دا پیغام ذرا سماعت فرمانا، اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنو، گل ایمانداران دی ہو رہی ہے، گل نبی پاک دا کلمہ پڑھنے والیاں دی ہو رہی ہے۔ آ جاؤ ماشاءاللہ، ایک مدنی دے آگئے ایک باقی رہ گیا۔ مولانا
قاری محمد الیاس مدنی صاحب حفظہ اللہ تشریف فرمانے ایک اللہ ذوالجلال والاکرام نے ملائکہ نو فرمایا، بلکہ ملائکہ دے بارے قرآن پاک دے اندر اللہ نے ذکر فرمایا جویں انساناں نو پیدا فرمایا۔ اللہ دا قرآن کہہ رہا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم لا يعصون آدھے فرشتے لا يعصون الله ما أمرهم یارے تے ساڈا حوصلہ اللہ دا دیتا کھا بھی رہے ہیں، اللہ دا دیتا پی بھی رہے ہیں، اللہ دا دیتا پہن بھی رہے ہیں، رب العالمین دیاں نعمتاں ہنڈا بھی رہے ہیں تے قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں کرن بھی ڈے ہیں۔ یارے تے ساڈا حوصلہ فرشتے کھاندے بھی، بولو کھاندے بھی، فرشتے کھاندے بھی نہیں، ملائکہ پیندے بھی نہیں، انہاں دیاں نفسانی خواہشات بھی کوئی نہیں، اس دے باوجود اینا کچھ کھا کے اسی اللہ دیاں پھر بھی نافرمانیاں کرنے آن تے ملائکہ جڑے نے او جیوں اللہ ذوالجلال نے پیدا فرمایا جے کوئی قیام وچ کھڑا قیامت تک قیام وچ ہی کھڑا رہے گا، کوئی رکوع ویچے تے قیامت تک رکوع ویچ روے گا، کوئی سجدے ویچے تے قیامت تک سجدے ویچ رہے گا۔ کیوں؟ لا یعصون اللہ ما امرہم، لا یعصون اللہ ما امرہم، ایک سانس دے برابر بھی ملائکہ اللہ دی نافرمانی کر دے، لا یعصون اللہ ما امرہم وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ۔ سونےو جدوں سانو رب العالمین نے اشرف المخلوقات دا منصب عطا فرمایا، ہن تیری میری ذمہ داری قرآن جو کہہ رہا کو انفسکم و اہلیکم نارا، اپنے آپنو بھی جہنم تو بچا لے، تو باپیں تے اپنے آپنو جہنم تو بچا، نال اپنی اولاد نو جہنم تو بچا، تو بھائییں تے اپنے بھائیاں نو جہنم تو بچا، تو خامندے تے بیوی نو جہنم کولوں بچا، کو انفسکم و اہلیکم نارا، آپ بھی جہنم تو بچو، اپنے اہل و عیال نو بھی جہنم تو بچاؤ، اپنا مقصد حیات سمجھو۔ اللہ نے سانو پیدا فرمایا تے نال ذمہ داریاں عطا فرمائیاں نے، کیڑیاں؟ نبی پاک علیہ السلام نے انہاں دی نشاندہی فرمائی، آپ فرماندے نے بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا 5 چیزاں اسلام دے بنیادی ارکان وچوں شہادت ہے، زبان تو کلمہ، اپنی زبان تو اس بات دی گواہی دینا اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی بگڑیاں بنانے والا نہیں، کوئی نفع دینے والا نہیں، کوئی نقصان پہنچانے والا نہیں۔ آمینہ دے لال علیہ السلام اللہ دے سچے تے پیارے تے آخری نبی نے نمبر 1 نمبر 2 وَإِقَامِ الصَّلَاةِ، شروع تو لے کے اپنی اولاد دی تربیت ایتھوں شروع کر۔ اسی کتھوں شروع کرنے ہیں؟ اجے بچہ ہے
تھوڑی عمر ہے 5-6 سال دا 7 سال دا بڑیاں گالاں کڑدا بڑی بکواس کردا تے ماں ہس کے وکھا چھڑ دے ماشاءاللہ ویکھو نا جی کڈی صاف زبان ہے تے کملیے کتے ساری عمر گالاں کھان جوگی نہ رہ جائیں اے ویلا تربیت دا نبی پاک نے پتہ تربیت کی تو شروع فرمائی حضرت حسن رضی اللہ تعالی عنہ اینج کھجوراں دا ڈھیر لگا صدقے دیاں کھجوراں تے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دوڑے دوڑے بچے سن بڑی تھوڑی عمر دوڑے دوڑے آئے تے اینج جویں بچیاں دی عادت ہوندی ہے کھجوراں دے ڈھیر تو ایک کھجور اٹھائی تے منہ وچ پا لے ساڈے ورگا ہوندا تے ہوندا او جے بال ہے ہنے ہی اینوں حدیثاں سنان لگ پئی ہے ہنے ہی اینوں مسئلے والے پاسے لا دئیے آپے ہولی ہولی سیانا ہو جائے گا آمنہ دے لال علیہ السلام نے ایتھوں تربیت دا آغاز فرمایا اینج نبی پاک نے انگلی منہ وچ پا کے کھجور کڈ کے باہر سٹ دیتی ہے تے آپ فرماندے نے پیاریا تینوں پتہ نہیں اے صدقے دا مال ہے تے آل رسول نو صدقہ جائز اولو صدقہ جائز اے تے کھلا بھی رگڑی جاندے نے آل رسول نو صدقہ جائز نہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے ایتھوں آغاز فرمایا تربیت دی ایتھوں نبی پاک علیہ السلام نے بنیاد رکھی ہے میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال دے پاک پیغمبر دا فرمان وَإِقَامِ الصَّلَاةِ اپنے بچیانو نماز والے پاسے لگاؤ شروع تو لے کے انہوں بچپن تو لے کے نماز دی عادت پاؤ گے پھر سیانیاں ہوندیاں تک انہوں نماز دی عادت پہ جائے گی 7 سال دا تینوں نماز واسطے نال لے کے جاؤ ان ذرا سیانہ ہو گیا 10 سال تک پہنچ گیا ان انہوں ذار پھینٹا شینٹا بھی لان چ کوئی عرض نہیں نماز دی باروں ہی لان ہے نا اینو ذرا سختی مقصد ہے سختی ایدے تے سختی کرو تے اینو نمازی بناؤ دعا کر اللہ سانو تے ساڑیاں اولاداں نو پکے نمازی بنا دے حضرت اسماعیل علیہ السلام دا نا ذکر رب العالمین نے قرآن پاک دے اندر فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا اگلی گل کیے وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ والزکاة وکان عند ربہ مرضیہ لیکن سونے ہو او دے واسطے ضروری ہے اولاد نو نماز پڑھانا چاہنا ہے اولاد نو نمازی بنانا چاہنا ہے تے آپ پہلا نمازی بننا پائے گا اولاد نو سگڑ چھڑانا چاہنا ہے آپ پہلا سگڑ چھڑنی پائے گی اولاد نو نیکی والے پاسے لگانا چاہنا ہے آپ تینوں نیکی والے پاسے پہلا لگنا پائے گا انج نہیں اولاد نمازی بن دی فجر دا ٹائم میں پو دیاں راتاں نے تے سردی دی شدت منڈے نو اٹھایا انہیں حجا مسیتے جا کے سپارہ پڑھ جا کے قیدہ پڑھ جا کے منڈا اٹھیا او مسیتے تے ابے اور رضائی کھچی تے کراڑے تے کراڑا انج نہیں منڈے نمازی بن دے آپ رضائی کھچیا تے منڈے نو مسیتے کال چھڑے وہ 1 دن جائے گا 2 دن جائے گا 3 دن جائے گا اخیر آکے گا تینوں بہتا نمونیاں ہوندہ تے سانو نہیں ہوندہ کنی دیر تک انہاں تے سختی کریں گا نمازی اودوں بنن گے جدو اپنے بچیانو نمازی بنان واسطے پہلا آپ نمازی بنے گا اللہ دے گھراں نال پیار کر اللہ دے گھراں دی طرف آ اور بڑی پیاری ایک صاحب دل نے گل کی تھی اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا چڑیاں کبوتر تے تیتر بول دے
چڑیاں کبوتر تے تتر بول دے غفلت والی تیری گانڈ کھول دے چڑیاں کبوتر تے تتر بول دے غفلت والی تیری گانڈ کھول دے کھیس تے لے کے تے منہ نہ لوکا کھیس تے لے کے منہ نہ لوکا اللہ اللہ کر چل مسجد آ تیرے لئی رب نے جنت بنائی تیرے لئی رب نے جنت بنائی ہیرے لال موتیاں دی سیج سجائی پاک صاف ہوراں تیرا تک دیاں راہ پاک صاف ہوراں تیرا تک دیاں راہ اللہ اللہ کر چل مسجد آ اللہ اللہ کر چل مسجد آ تیرے لئی جنت وچ ریشمی لباس تیرے لئی جنت وچ ریشمی لباس او بندیا تیرے لئی جنت وچ ریشمی لباس دودھ دیاں نہراں نال چاندی دے گلاس تیرے لئی تیرے او انسانا او غافلا او رب تو دور رہن والیا تیرے لئی رب نے تیرے لئی جنت وچ ریشمی لباس تیرے لئی جنت وچ ریشمی لباس دودھ دیاں نہراں نال سونے دے گلاس سیب تے انگور کیلا راج راج کھا سیب تے انگور کیلا راج راج کھا اللہ اللہ کر چل مسجد اپنے آپ بھی آ تے بچیاں نو بھی لے ہونا تو سا مرضی نالے بولن چ کی ارچے آپ بھی آ تے بچیاں نو بھی لیا اے مدارس بہت بڑی غنیمت نے مدارس بہت بڑا اللہ دا فضل نے خاص کر کے جنہ علاقیاں دے اندر اللہ دی توفیق نال علماء کرام اے فریضہ سر انجام دے رہے نے میں سمجھنا وہ علاقے بڑے خوش نصیب نے کہ جتوں قرآن و سنت دیاں صداواں بلند ہو رہیاں نے قال اللہ قال الرسول دیاں آوازاں بلند ہو رہیاں نے اور بیٹیاں بیٹے قرآن و سنت دی تعلیم تو آشنا ہو رہے نے آپ بھی دین نال تعلق جوڑیے آپ بھی کتاب و سنت نال اپنا رابطہ جوڑیے اور اپنی اولاداں نو بھی کتاب و سنت دا عامل بھی بنائیے عالم بھی بنائیے انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دیاں اللہ کامیابیاں عطا فرمان گے اللہ کو دعا ہے اللہ سانو ساریاں نو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے جامعہ مسجد اکبر محلہ صدیق آباد نزد ڈوگراں والی کوٹھی اوان چوک نوشہرہ روڈ گجراں والا 20 فروری نو انشاءاللہ رمضان المبارک دا پہلا خطبہ جمعہ مولانا بنیامین عابد صاحب انشاءاللہ ارشاد فرمان گے اسی طرح 8 فروری نماز عشاء دے بعد اتوار نو بسلسلہ تقسیم انعامات جامع مسجد مدینہ رتا باجوہ ساڑھے مولانا فاروق آسم صاحب حفظہ اللہ اتقاری بنیامین عابد صاحب مولانا محمد حسین صاحب مدنی حفظہ اللہ انشاءاللہ خطابات فرمان گے اسی طرح خطبہ جمعہ جامع مسجد اہل حدیث سڑک والی لدے والا بڑیچ 13 فروری مولانا محمد ناصر مدنی صاحب انشاءاللہ ارشاد فرمان گے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین۔ حضرت ربانی صاحب دے خطاب دے دوران خطیب پاکستان قاری محمد الیاس مدنی صاحب تشریف لائے اور محترم جناب فخر سادات سید مصطفیٰ جعفر شاہ صاحب سید داؤد شاہ صاحب اور قابل قدر برادر اکبر فضیلت الشیخ قاری عطا الرحمان عامر صاحب اور محترم جناب حافظ عتیق الرحمان طاہر صاحب اور دیگر مہمانان گرامی قدر جو تشریف لائے ہیں میں ان کا تہ دل سے مشکور ہوں۔ محترم جناب میرے نہایت قابل قدر رفیق سفر بڑے پیارے بھائی ساتھی دوست محترم جناب طاہر ندیم صاحب آفتت لیالی وہ بھی تشریف لائے ہیں
اہلا و سہلا و مرحبا۔ ماشاءاللہ خطاب فرما رہے سن شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب